بھائی جان، یا رب کوئی ایہو جیہا دیس بنا جتھے عزت غریب دی ہووے۔ بسم اللہ کراں یار، تہاڈا ذوق سلامت رہے۔ بسم اللہ بھائی تگا صاحب، محبتاں جی، دوہڑا مکن دیو۔ یا رب کوئی ایہو جیہا دیس بنا۔ دربار تے کھلوتا، تساں وی آمین آکھنا اے۔ سائیں، یا رب کوئی ایہو جیہا دیس بنا جتھے عزت غریب دی ہووے، او جتھے ہووے قدر معلم دی، پہچان ادیب دی ہووے، جتھے ہووے قدر معلم دی، پہچان ادیب دی ہووے۔ اور توجہ کرنی اے، بسم اللہ جی، سائیں توجہ کرنی اے کہ دینی سیونے پھٹ پھٹیوڑیاں دے۔ شاعری سنن والے بھرا، بھائی اظہر چدھڑ صاحب آف مچھر چوک، توجہ کریں باؤ۔ سائیں، دینی سیونے پھٹ پھٹیوڑیاں دے، جتھے سوچ طبیب دی ہووے، او جتھے عاقب کھوہ کے کوئی نہ لے، جت ہار نصیب دی ہووے۔ بسم اللہ جی، سدا آباد رہو، بسم اللہ۔ تگا صاحب، بہوں محبت۔ بسم اللہ جناب، ایہہ دعاواں والا انعام اے بابے علی حسن دا، اللہ انہاں نوں سلامت رکھے۔ تے دوہڑا اک سنائیندا پیاں۔ بسم اللہ جی، بھائی ممتاز خمان صاحب جناب دیاں محبتاں، دوہڑا اک سنائیندا پیاں۔ پیسے پورے دیسی، ٹینشن نہیں لینی پچھلے بھراواں نوں۔ جی، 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 بسم اللہ، اللہ خیر کریسی۔ بسم اللہ۔ سائیں دوہڑے تے توجہ کرنی اے، توصیف جمال سنن والے، توصیف جمال سنن والے توجہ کریسو کہ اسی قدر شناس نگینیاں دے تے او در نایاب حسن دا۔ بسم اللہ، ہر بندے واسطے نہیں۔ سائیں، اسی قدر شناس نگینیاں دے تے او در نایاب حسن دا۔ بسم اللہ حضور، بہت شکریہ۔ اسی قدر شناس نگینیاں دے، او در نایاب حسن دا۔ بہت نوازش، لائن تے توجہ کرنی اے۔ اسی قدر شناس نگینیاں دے، او در نایاب حسن دا۔ پھل کھلدن سوہنیاں ہوٹھاں چوں، دساں کی انداز سخن دا۔ تے ہن لائن تے توجہ کرنی اے کہ انج چمکے سیاہ پوشاک وچوں، انج چمکے سیاہ پوشاک وچوں رنگ شوخ شریر بدن دا، جویں گھک مک رات انھیری وچ بکھے عاقب لال یمن دا۔ بہت شکریہ، بہت مہربانی، سدا آباد رہو جی۔ بسم اللہ حضور۔ سائیں سدا سلامت رہو جی۔ سائیں، بسم اللہ۔ میں سنا دینا جی۔ میں او وی سنا دینا میرا مانگا۔ بھائی جان، میں دوہڑا ناموں سناؤں، اس توں بے مڑ بندے اتھے سمجھ لیندے نیں بھئی ایہہ ساتھے پڑھدا پیا اے۔ ہاں، بسم اللہ۔ نہیں، نہیں، میں تاں کدی کہیں تے نہیں پڑھیا کہ منظر خان ڈانگرا ناراض ہوندا پیا اے بھئی عاقب دا وی سوہنا اے۔ ہاں، ناراض ہوندا پیا اے۔ اوہنوں نہیں پتا بھئی۔ کھا گئی اے جھرک زمانے دی بے لوث ویراگ دے ٹھس نوں۔ میرا سوہنا پتر، بھوئیں تے نہیں بابا قائد اعظم سٹنا۔ اللہ تیری زندگی کرے۔ بسم اللہ، بسم اللہ جی۔ خیر ہووے، سلامت رہو۔ سائیں، کھا گئی اے جھرک زمانے دی بے لوث ویراگ دے ٹھس نوں۔ او ودا الٹا ملک ہوا دیندا اے غرضاں دے بلدے مچ نوں۔ تے آ انج دا نازک دور گیا اے۔ اگلی لائن تہاڈی واسطے، آ انج دا نازک دور گیا اے، اکھیں کوڑ وکھیندا اے سچ نوں۔ او مل کوئی نہیں عاقب ہیریاں دا، لگا بخت کھلوتا اے کچ نوں۔ بسم اللہ جی، سدا آباد۔ ڈھک پئی عاقب سدھراں دی، رہیا بھار ڈلاندا ساہاں۔ شعر سنن والے بھرا، جنج ڈھک پئی عاقب سدھراں دی، رہیا بھار ڈلاندا ساہاں دا۔ سک رل کے نال سبالے دے، بدھا ضامن گھوٹ دی بانہہ دا۔ تے دتی قسمت ہار نیوندرے وچ۔ بڑے بڑے تساں بابا جی نیوندرے ویکھے ہوسن۔ دتی قسمت ہار نیوندرے وچ، ڈٹھا عجب رواج ویواہاں دا۔ او ہک تتلی مثل عروسہ نوں، ڈھیا داج اچ پد سنجواں دا۔ ایہو جہے شعر ہی سمجھ۔ سائیں میرے کملے دل دیاں کملیاں سوچاں، کدی رب سائیں سچ فرماوے، اے سارا پھٹن دا منظر خواب ہووے، کوئی لگدا آن جگاوے، تے اللہ کرے تاں کی نہیں کر سکدا۔ جے اس دی ذات نوں بھاوے، او جیویں ساریاں سنگتاں کٹھیاں ہن، نہیں دعا عرفان وی جاوے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تے اسے نوں پیا آہناں کہ سر دپدن کدن پہاڑاں نوں، بندہ جوش اچ گل کر باہندا اے۔ حشر کوٹ آلیو، انصاف دی تکڑی ہتھیں نپ کے باہنی اے۔ اے جیہڑے پچھلے بھرا، سر دپدن کدن پہاڑاں نوں، بندہ جوش اچ گل کر باہندا اے۔ او پڑ لگن تاں چانن ہو ویندن، پورا کون معیار تے لاندا اے۔ تے کیہڑی عاقب ٹیک ونگارواں دی، کیہڑی عاقب ٹیک ونگارواں دی، جداں گاہ ازمائش دا گاہندا اے۔ او چنگے خون دا ہووے، سونہہ رب دی بیلی، ہک وی بہوں راہندا اے۔ بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی حضور، بہت مہربانی۔ بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ جی، بہت شکریہ جی۔ پابندیاں ہن، پر پیار جو ہویا، جیویں میں لونا، انجے او لوندا اے۔ بھائی عمران راٹھور کی نہیں سندا پیا تاں، بھائی اظہر چدھڑ، مچھر چوک والا، توجہ کرنی اے۔ سائیں، پابندیاں ہن، پر پیار جو ہویا، جیویں میں لونا، انجے او لوندا اے۔ ہک دوئے توں صبر اشاریاں وچ، کدی میں کھونا، کدی او کھوندا اے۔ تے مڑ عاقب ہار امیداں دے، کجھ میں پونا، کجھ او پوندا اے۔ دوویں گھر مجبور آں، کی کریے، ادے میں رونا، ادے او روندا اے۔ سلامت رہو۔ اصل دکھ اے نہیں بھئی ادے میں رونا، ادے او روندا اے۔ اے جیہڑے ہن تک نہیں بولے، اے مجمع چوں بندے انصاف کریسن، اے دکھ نہیں۔ اصل دکھ اے ہے کہ جداں عاقب مل کے پھٹن لگیندا اے، انج ہسڑاں دا اظہار ہوندا اے۔ بن ویندن ہلکے پلکاں تے، ہر اتھرو ماتمدار ہوندا اے۔ ساڈی حالت ویکھ کے واہ قسمت کھلاسدا جگ چودھار ہوندا اے۔ اوئے او وی ہسدن جیہڑیاں بندیاں تے نہ گھر ہوندا اے نہ باہر۔ بسم اللہ۔ بسم اللہ، بہت شکریہ تھگا صاحب، بہت مہربانی، اللہ تہانوں سلامت رکھے۔ سائیں، جداں عاقب مل کے پھٹن لگیندا اے، انج ہسڑاں دا اظہار ہوندا اے۔ اے بن ویندن ہلکے پلکاں تے، ہر اتھرو ماتمدار ہوندا اے۔ ساڈی حالت ویکھ کے واہ قسمت کھلاسدا جگ چودھار ہوندا اے۔ اوئے او وی ہسدن جیہڑیاں بندیاں تے نہ گھر ہوندا اے نہ باہر۔ سلامت رہو۔ بسم اللہ جی، بہت شکریہ، بہت مہربانی سائیں۔ ہاں جی۔ اچھا، بسم اللہ۔ نہیں، او میرا بھرا اپنی کوئی گل کریندا اے۔ ہاں، بسم اللہ، بسم اللہ۔ نہیں، نہیں، میں نوکر ہاں، میں نوکر ہاں بھراواں دا۔ سائیں، ہک دور آہی، اسی وی خاص ہاسے۔ بسم اللہ۔ سدا آباد رہو۔ بسم اللہ جی، سندھی ٹوپی والا بھرا۔ بسم اللہ۔ ہاں، ہک نہ ہک ہو، پچھاں وی ہک بیٹھا اے۔ بسم اللہ۔ اے وی اوہدی ٹوپی لئی ودا اے۔ بسم اللہ، بہت شکریہ۔ اے ہکا دوواں بھراواں لئی آہی، ہکے تھاروں تے مڑ دوواں استعمال کیتی۔ بسم اللہ۔ سائیں اے۔ بسم اللہ جی، بہت ہی۔ اسی وی خاص ہاسے، بہوں خاص ہاسے، سانوں عام کیتوئی مڑ چھوڑ گیا۔ بسم اللہ، بہت شکریہ، سدا آباد رہو۔ ہک دور آہی اسی وی خاص ہاسے، سانوں عام کیتوئی مڑ چھوڑ گیو۔ او ساڈے مل دی کہیں نوں بھل کائی ناہی، بے دام کیتوئی مڑ چھوڑ گیو۔ تے سامنے والے بھرا، اساں عاقب پتھر مزاجاں نوں پہلے رام کیتوئی مڑ چھوڑ گیوں۔ او جھنگی ساز بنا کے بے دردا بدنام کیتوئی مڑ چھوڑ گیوں۔ سلامت رہو۔ بسم اللہ، بہت شکریہ۔ تے کوئی دور آہی پوری پوری رات خدا دی۔ بسم اللہ کراں، سلامت رہو۔ بھائی جان، اے جیہڑے سامنے کھلوتے بھرا او، میں تہانوں اے نہیں آکھنا چاہندا بھئی ہیٹھاں بہہ جاؤ جو پچھلے دا سواد ہی نہ خراب ہوئے، لیکن توجہ تساں لازمی کرنی اے کہ کوئی دور آہی پوری پوری رات خدا دی میری سک دی پینگھ جھٹاوے۔ اے کداں دی گل اے؟ ہاں، میرے سر تے جدن جھٹاندے ہن بختاں دے بوٹے ساوے، اداں ہوندا کی آہی؟ میرے سر تلوں ہول توں بانہہ ناہی کڈھدا، اللہ وت او دور وکھاوے جو چڑیاں نوں آکھنا نہ بولو، میرا عاقب جاگ نہ جاوے۔ بہت شکریہ۔ مک گیا جی میرا مشاعرہ تے مک گئی میری حاضری۔ سدا آباد رہو جی۔ بسم اللہ، بسم اللہ حضور، بسم اللہ جی۔ بہت شکریہ قبلہ، بہت میرے گل سن کے پتہ کرن وگ گئے ہوئے۔ بھائی جان، تینوں کسے دے، ہوئے ہوئے ہوئے۔ دل میں رہتے ہو پتھر کی ہو مورت جیسے، آ تجھے شعر سناؤں تیری صورت جیسے۔ تینوں کسے دے رج کے، ائیں رج کے ویکھنا ہا، جے جال جھلیندی دل توں۔ اوئے انہاں بجلیاں کھیون دا ول سکھیا اے تیری پلکاں دی جھل مل توں۔ تے پہلے دل وکیا تے مڑ زندگی وک گئی۔ بھائی جان، پہلے دل وکیا، مڑ زندگی وک گئی۔ توں بشر دی مٹھڑی کھل توں۔ او کئی عاقب روز ڈنگیندے ہوسن آئے تیرے تلویں ہوٹھ دے تل توں۔ سلامت رہو۔ بسم اللہ حضور۔ بہت شکریہ، بہت مہربانی، بہت مہربانی۔ بسم اللہ۔ اے ہن کیویں اگلی ویری کٹھے رکھ۔ ہاں، اے کم کوئی پئے۔ ہاں، بسم اللہ، سلامت رہو۔ او میرا دوہڑے توں خیال ہٹ جاندا، محسوس نہیں کرنا۔ سائیں، اے تہانوں ہک تل سنایا ہے ہوٹھاں والا، جیہڑا گلی ایسی بندہ لنگھدا پیا ویکھ لیندا ہے۔ میں تہانوں ہک نازک جیہا تل سناؤں ہاں، جیہڑا قسمت والے دی اکھ ہیٹھ امدا ہے۔ ہائے بابا پتھر، ہک تل اے ڈھول دی گردن تے۔ بسم اللہ کراں، ہک تل اے جی، منظر خان آ گیا جی، اللہ دی زندگی کرے۔ ہک تل اے ڈھول دی گردن تے، سن ڈانگرا، اللہ تعالیٰ کتنے کتنے سوہنے محبوب بندیاں نوں دتے ہوئے ہوندے ہن۔ ہک تل اے ڈھول دی گردن تے، جئیں کل کائنات بلائی ہوئی ہے۔ او دوئے تل رخسار تے، کھاڈی دے وچکار کچہری لائی ہوئی ہے۔ تے ہک نکے جئے، نکے جئے تل پیشانی دے، رنگ روپ دی شان ودھائی ہوئی ہے۔ او اس تل دے عاقب کیا کہنے، جئیں اکھ اچ تھار بنائی ہوئی ہے۔ بسم اللہ، ڈانگرا تینوں دساں کتنا سوہنا ہے۔ بسم اللہ، مہر قاسم کالوآنہ صاحب، تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، دوہری پیار دی چس ہو گئی ہے۔ او کڑی پتل دی ودھ گئی ہے سونے توں، تیرے نال جو مس ہو گئی ہے۔ تے اسی عاقب حسن شناس ہاسے، تائیں جند بے وس ہو گئی ہے۔ او سوہنے بہوں بہوں ویکھن دنیا تے، تے ایتھے آن کے بس ہو گئی ہے۔ بہت شکریہ۔